دل تھارے کول دعا گھنن واسطے پھر بزرگ ہو سدار ہو ایک شعر میں تھوڑی نظر کرنے لگا جی دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں اور حق کے پر نور کنارے کو علی کہتے ہیں اور تم تو کہتے ہو علی کا سہارا ہے بدت ارے ہم دو نبیوں کے سہارے کو علی کہتے ہیں زندگی یا علی آؤ بھائی سعودی اٹھیو مالک سلامت رکھے سید آ راضی ہو کوئی پروگرام ہے تو سننا کوئی پانچ سات قصیدے تھوڑا سنا وا بھائی تاکہ جی سستی آئی ہوئی ہے تھوڑی جی تھکاوٹ ہے بہر کہ جن اپنا کہ مکرو دے گھر لگی بنے جی تھوڑا پروگرام ہوئے جنت شبیر بہ کے عزت علی عزتداراں دا پروگرام ہوئے قصیدے مولا دی شان دے دو چار پیارے پیارے سونے سونے چنگے چنگے سنا دے ماں عزتداراں دا سارا دا پروگرام ہی دی سناواں دیکھ عبادت کرو قصیدہ پڑھاون والی سلوات پڑھو بابا زی بلند سلوات سارے پڑھو کوشش کرو حال ہی تھوڑا نے خرچ بداؤ اس تو ہی بابا زی بلند سلوات پڑھو نا میٹھا علی دا چاوڑا یو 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 نا میٹھا علی دا مولا تو فرمان سنا دے ماں جے تک سارے بندے میرے نال بلے سو نہیں پر امین معصومین بابا مکنا ہی نہیں چھ ماتا جدار ولایت میں فرمیندن جیڑا بندے دا بچہ اسا چودہ نے ذکر دی تائی دی زبان نو حرکت دے دے بلے دے بادشاہ فرمیندن قبر چ او نہ بلے سی قبر چ اس دی جگہ تے سر دادا علی ان مرتضی باپ بلے سی بابا مولا تو فرمان ہور سنا دے ماں زدارانو چھواں تاجدار ولایت ممبر پاک تے جلوے بھگن بندہ مجمع نو چریندا ہویا ممبر دے کول آ کے مولا مولا میں سوال پوچھنا آیا مولا میں کو سوال دا جواب دیو بادشاہ فرمیندن پوچھ سوال کیا پوچھنا چاہنا ہے بندہ دے مولا سوال پوچھنا آیا مولا دے سا سکدے ہو جو انسان دے بچے اور شیطان دے بچے فرق کیا ہے بادشاہ فرمیندن اے بندہ کسے بندے دے گو کسے بندے دے بچے دے گو میرے دادے علی دا کر ذکر اگر اس دا چہرہ میرے دادے دا نام سن کے خوش ہو ونے سمجھے انسان دا بچہ ہے اگر اس دا چہرہ میرے دادے علی دا ذکر سن کے بگڑ ونے سمجھے شیطان دا بچہ ہے کیڑا میٹھا نام ہے نام علی بسم اللہ لگے رہو بھائی سعودی لگے رہو زندگی بن کے نہ گئی رہاوڑ نا میٹھا علی دا چاوڑا نا میٹھا کیا بات ہے سلام ہے انہاں ہتھاں نوں گجراں لے لیو جڑے ہتھ بادشاہ دے ذکر دی تائی دی بلند پے ہوندے انہاں ہتھاں دی شالا خیر ہوے اور اے ہتھ شالا نجم کربلا اسے سال بس ہوے جڑے ذکر دی تائی دی بلند پے ہوندے کوئی پیارو کے رکنا کوئی نہیں کوئی پیارو کے رکنا کوئی نہیں کوئی پیارو ذکر علی دا مکنا کوئی نہیں ذکر علی دا مکنا کوئی نہیں ونڈیا علی دا کھاوڑا او نا میٹھا علی دا کیا بات ہے سلام ہے بھائی سلام ہے بھائی سلام ہے ان ہاتھوں سلام ہے زندگی ہوئے مالک میٹھا علی دا اگلا شعر میٹھا
شہر میں سید تھوڑی جھولیاں تک تحفہ پہنچاوا لگا کوئی وصول کرنے والا پروگرام سارا دا ہے نازداراں دا قرآن میرے سر تے رکھاؤ قسم جا کے پیا تے جنت دی تساں زدارا وجنا ہے تساں جڑے علی دے منن والے شیعہ بیٹھے ہو تساں ہی وجنا ہے ایویں نا بابا جی آؤ میں دساں کیڑے رنگ نال سمجھنا ہے زدار ہاتھ وچ کال پر جم جا کے ہاتھ وچ کال جم جا کے ہاتھ وچ کال پر جم جا کے پیر علی دے نعرے لا کے پیر علی دے نعرے لا کے جنت وچ مومنا جاوڑ آیو نا میٹھا علی دا زندگی ہوویں مالک سلامت رکھے سیدہ راضی ہو پروگرام ہوئے تو سوزیاں دی ایک من چھوڑا انہاں دی مرضی دا ایک قصیدہ پڑھ چھوڑا جی انہاں دی جی بابا اچھا جی اچھا بسم اللہ زندگی ہوئے ہاتھ وچ کالے پر جم جا کے ہاتھ وچ کالے پر جم جا کے پیر علی میٹھا علی دا زندگی دراز ہوئے مالک سلامت اچھا جی اچھا چلو پڑھ دیں کیڑا ای پڑھ دیں یا علی موضوع میں کوئی وکھرا نہیں پڑھن لگا لیکن میں آیا تا ایک ادھے مومن منو حکم کیتے تے ایک ادھے دا ہن وی آ گئی ہے تھوڑا پروگرام ہوئے چلو حسین دے ازادار دا بابا جی بہت بڑا مقام ہے بہت بڑی عزت تونے جو میں سید ہاں الحمدللہ بہن برادا کئی دفعہ دوارا غازی دی قسم ہے قبر حسین تے میرا ہاتھ تے میں ازادار دی جھتیاں دی دھوڑ دے برابر ہی اپنے آپ نو نہیں سمجھدا اس وجہ کول جو حسین دے ازادار دا بہت بڑا مقام ہے حسین نو روان والے ازادار دا بہت بڑی عزت اور بہت بڑا مقام ہے حکم ہویا بار بار تھوڑا پروگرام ہوئے تے میں حکم دی تعمیل پوری چ کراں سارا دا پروگرام ہوئے تے حکم ہویا سیداں دی کنیز حبائی دی شہزادی جیڑی میمونہ ہائی تے فضا بن گئی ہائی اوندا قصیدے دا حکم ہے بابا جی سارا دا پروگرام ہے نا میں سناواں کمبر پچھا جناب فضا تو اے رسات تخت چھوڑائی بخت چھوڑائی شاہی چھوڑی آئی تخت بخت شاہیاں چھوڑ کے مدینے والے سیداں دی نوکری پہ کر دی تخت چھوڑائی بخت چھوڑائی شاہی چھوڑی آئی حکومت پہ کر دی آویں ہر چیز چھوڑ کے مدینے والے سیداں دے گھر جھاڑو بھی دینی انہاں دے برتن بھی دھونی تے جنت دے سرداراں حسنین نو وی کھڑینی اے دسا کنیزی دے وچ تینوں لطف کتنا محسوس ہو ساؤنڈ والے بھرا دا ساؤنڈ چنگے میں دعا کریں اللہ میرا ساؤنڈ والے بھرا کو اسے سال کوئی پانچ سات مشینہ بہیاں تیرا بارہ ڈبے بے عطا کر بھائی آمین آگ چھوڑو بھائی لالا ہونے کو ٹھیک رکھیں تھوڑا نہیں خراب ہویا تو دعا فوراً تبدیل ہو ویسی اجازت ہوئے کمبر پچھا کنیزی دے وچ تانوں لطف کتنا محسوس ہوئے بابا جی جناب فضا نے جڑا جواب دیتا قصیدے رنگ نال سنا رہے مازدار نو سارا دا پروگرام دیکھا عبادت کرو بابا زے بلند صلوات قصیدہ پڑھاون والی پڑھو اللہ فضا دی کنیزی وچ بڑا رتبہ میں پایا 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 کنیزی
क्या बात है भाई जिंदगी आमिन मालिक सलामत रखे कनीजी विच बड़ा रुतबा मैं पाया कनीजी विच बड़ा रुतबा मैं पाया है औलादे फातिमा बोलो मैं कुमा बुलाया आओ कदरदान लोगों कंबर पुछदा है दसा तख्त बख्त छोड़ाई शाही छोड़ी आई मदीने वाले सैदा दी नौकरी पे करदी कोई होर फर्क दसा जनाबे फिजा जनाबे कंबर दे पासे लेके गल करी करे जेड़े हैरान दीन को टुरना सीखे दे क्या बात है भाई जिंदगी आमिन मालिक सलामत रखे क्या बात है बाबा जी मेहरबानी दी जी मालिक सलामत रखे 500 नहीं 5 करोड़ कंबर अदाए दसा शाही छोड़ी आई गुजराले वाले आओ जेड़ा बंदा अगले शेर ते सिर हलेंदा रिया वत में सही दुआ पिया करेंदा जेड़ा जान बुझ के सिर हलेंदा रिया इंशाल्लाह सिर हलेंदा रासी भाई कंबर अदाए शाही छोड़ के जो आई है कोई होर फर्क न सा जनाबे फिजा कंबर दे पासे रह के बड़ा फखर करके आ दिए मता हसम जे तू शाही नवली तवज्जो भाई तवज्जो बाबा जिंदगी आमिन कंबर अदाए दसा कोई होर फर्क न सा पिछले बोलो तो मैं शेर अगले ही पढ़ छोड़ा कंबर अदाए कोई होर फर्क न सा जनाबे फिजा बड़ा फखर की तब बाबा जी मैं दरा जनाबे फिजा क्यों ना फखर करे जैकू हसनैन अम्मा सरे दे हैं जैकू अली दे बदूल भेड़ सरे दे जैकू मोहम्मद मुस्तफा सकलेन फिरा सदे जैकू मोहम्मद मुस्तफा धी सदे फखर न करे तो क्या करे कंबर अदाए कोई होर फर्क न सा जनाबे फिजा कंबर दे पासे रे के अगली गल करी करें शेर दे और क्यों भाई निजाम किबरिया जो ही न चले दे निजाम किबरिया जो ही क्या बात चलो सैयद जो हां दिल चाहे अपने मजमून का नुख न बदला आओ मेरा दिल ले जाया गरीबा कुरो बने इसे फिजा दी वफा न सावा पंजी मुहर्रम इस बीबी दी वफा दिन ओ मिट्टी दे
قبر تو معصوما دی قبر تئی جنگل این راہ بن گیا این الحمدللہ الحمدللہ میں کہیں اتنا ٹری جنگل راہ بن گیا این پنجی محرم دی صبح ہوں اتنی کمزور ہو گئی ہے طاقت مک گئی ہے بابا جی کمر جھک گئی ہے ہن دید مک گئی ہے معصوما دی قبر ودی گلیں دی تے میں ودی کریں دی تے آدی ودی ودی ماں قبر معصوما گلیں دی ودی ماں یار آیا تو رومن بت غریب بن کے ہے کر چھوڑ کھڑ بھائی کھڑ بھائی کھڑ بھائی کھڑ بھائی الحمدللہ علی دیاں دھیاں تیرے تیرا دیوں من قبر گلے دے